نے آپ کو زندگی عطا فرمائی، زندگی دا ایک ایک لمحہ آپ نے مسجد اندر گزاریا اور اپنے رب دی عبادت دے اندر گزاریا۔ پتہ ہے چلیا داتا صاحب دا خالص غلام نوکر مرید پیار کرنے والا وہی ہے جڑا مسجداں نال پیار فرمان والا ہے۔ ایک بار مسکرا کے آپ کو سبحان اللہ آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو۔ میری ملت دے نوجوانوں میرے بزرگوں میں بات اگے بڑھانا چاہوں، دوستان گرامی آقا کریم نال محبتاں کرنے والے ہو۔ حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ نے عبداللہ بن مبارک دا ایک واقعہ ارے جوانی دا اپنے کتاب کشف المعجوب نقل فرمایا۔ داتا علی حجویری فرماندے ہیں ولایت اس نوں مل سکدی ہے جدے دل وچ خوف خدا ہوئے گا، ولایت اس نوں مل سکدی ہے جدے وچ عشق مصطفیٰ ہوئے گا۔ عشق مصطفیٰ انہوں نصیب ہوندا ہے جڑا علم دے نال آراستہ ہوندا ہے، اللہ دا قرآن تے نبی دا فرمان مصطفیٰ دی شریعت نو سیکھن والا ہوندا ہے۔ ارے داتا صاحب فرماندے نے عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ اے دوستان گرامی مذہبی گھرانے دا بندہ 5 ٹائم دی نماز پڑھن والے سن۔ ایک محلے دے اندر ایک لڑکی نال آپ نو پیار ہو گیا۔ میرے نوجوان بھائیو ذرا دل دیاں کناں نال اگلا جملہ سماعت کرنا۔ عبداللہ بن مبارک نو پیار لڑکی دے نال ہو گیا۔ آپ روزانہ جانا عشاء دی نماز او دے محلے وچ آپ نے ادا فرمانی۔ نماز عشاء ادا کرن تو بعد ساری رات اس لڑکی دے گھر دے طواف کر دیا رہنا، گھر دے چاروں سائڈاں تے پھر دیا رہنا۔ ارے پچھلی راتی جدو سارے سو جانا 1 یا 2 منٹ واسطے لڑکی نے چھت تے آ کے آپ نال گل بات کرنی، پھر آپ نے واپس آ جانا۔ مسلمانوں غور کرنا، عبداللہ ابن مبارک ایک دن دوستان گرامی نیت لے کے گئے، اس لڑکی نال ٹائم فکس کر لیا، رات دے فلاں حصے دے اندر میں تیرے گھر دے اندر آواں گا۔ آپ تشریف لے کے چلے گئے۔ مسجد دے امام نے نماز عشاء تھوڑی لمبی کر دی تھی۔ عبداللہ بن مبارک فرماندے ہیں میں ذہن مولوی تے غصہ کرن لگ پیا۔ میں کیا مولوی تو تے ویلا ہے، میرا تے بڑا ضروری کام ہے، نماز اتنی لمبی کیوں کر دیتی ہے؟ فرماندے جدو نماز مکمل ہوئی میں اودے گھر دا طواف کرتا رہا، اودے گھر دے چکر کٹدا رہا، لیکن جدو تہجد دیاں گھڑیاں آئیاں او لڑکی چھت تے آئی، آ کے مینوں کہن لگی عبداللہ بن مبارک چلا جا، آج میرے گھر مہمان آئے نے، میں تیرے نال گفتگو نہیں کر سکتی۔ فرماندن ساری رات اوتے گھر دے چکر لاندا رہا، لیکن میں اپنے آپ تے پھر بھی افسوس نہ ہویا۔ لیکن اتنے دے اندر مسجد دے اندر مؤذن نے اذان شروع کی تھی، اللہ اکبر اللہ اکبر۔ جو اللہ دا نام بلند ہویا اے تازیانہ بن کے تیر بن کے رب دا نام میرے دل تے لگا۔ میں سوچیا اوے عبداللہ بن مبارک ساری رات لڑکی پیچھے قربان کر دیتی ہے، کیوں نہ رات جاگ کے اپنے رب نو منا دیو، اللہ تین ولایت عطا فرما دینا۔ میرے مسلمان بھائیوں آپ مسجد اندر آئے، اللہ دے گھر میں سجدہ فرمایا، اپنے گناہ تو سچے دل نو جدو توبہ فرمائی نا، اللہ نے ولیاں دا سلطان عبداللہ بن مبارک نو بنا چھڑیا۔ اے اللہ دے ولیاں دی تعلیمات، گناہ تو بعد توبہ کر لینا اے ولیاں دیاں کرامتاں نے، اے اللہ دے ولیاں دی شان ہے۔ لیکن آج امت کسی اور طرف چلے گئی، آج امت نے صرف کرامتاں کناں دے چسکیاں دے حد تک تے سنیاں تے بیان کیتیاں، لیکن ولیاں دے طریقے تے چلنا برداشت نہ کیتا۔ داتا علی حجویری اللہ دے قرآن دے حافظ سن، داتا علی حجویری مدرسے میں جا کے دین مصطفیٰ پڑھیا۔ اے پیر سیال لجپال
بچپن قرآن نو حفظ فرمایا، اللہ دے نبی دی شریعت نو پڑھیا، حضور ضیاء الامت کرم شاہ رضی رحمت اللہ علیہ نبی دا دین پڑھیا، جس غوث دی 11ویں تسی تے میں منان والے ہاں، او تے فرماندن درست العلم حتی صرت کتبا، میں اتنا علم حاصل کیتا یہاں تک کہ علم حاصل کردیاں اللہ نے میں کتب دے درجے دے فیض فرما چھڑیا۔ ذرا پیار نال کہہ دو سبحان اللہ۔ اے اللہ دے ولی حقیقی ولی، اساں بس اے تے لوکاں نو دسیا لے 11ویں والے دا نام تے ڈبی ہوئی تر جائے گی، پر اے امت تو پوشیدہ رکھیا 11ویں والا پیر عبد القادر غوث دے مقام تے فائز کس طرح ہویا ہے۔ لوگاں دن 40 سال عبد القادر نے عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی نا میرے بھائی، رب کعبہ دی عزت دی قسم سیرت غوث اعظم پڑھ لے، تفریح الخاطر فی مناقب عبد القادر پڑھ لے، شاہ عبدالحق محدث دہلوی دی اشاعت اللمعات پڑھ لے، دیگر محدثین نے لکھیا 40 سال غوث عبد القادر نماز پڑھی نہیں بلکہ محمد مصلی دے آپ جماعت کرا کے ادا فرماندے رہے۔ اس واسطے میرے مسلمان بھائی انہاں ولیاں دی ارے دوستان گرامی تعلیمات نو سمجھو، اگر اساں ولیاں دیاں تعلیمات نو سمجھیا ہوندا کدی نوٹالی سرکار دے دروازے تے مین روڈ تے انگاریاں سٹ کے محمد دا نوکر نچدا نظر نہ ہوندا۔ اگر اساں رب کعبہ دی قسم انہاں ولیاں دیاں تعلیمات نو سمجھیا ہوندا، ماں بہن بیٹی تنے تنہا درباراں تے نہ جاندی۔ اگر اساں ولیاں دیاں انہاں تعلیمات نو سمجھے ہوندا، ارے باپ اپنی بیٹی نو گھر تو اکیلے باہر نہ جان دیندا، لیکن اس معاشرے نو کون سمجھاوے؟ ارے جتھے گھراں دی حکمرانی زنانیاں دے ہاتھ وچ چلی گئی، جدو حکمرانی زنانی کرے گی پھر کدی انقلاب نہیں آئے گا، شرم و حیا کدی عام نہیں ہوئے گا۔ رب کعبہ دی قسم شرم و حیا ادو عام ہوئے گا جدو گھر دا حکمران خامد باپ بنے گا، پھر ویکھنا دنیا تے بھی کامیابی مل جائے گی، قبر وچ بھی اللہ کامیابیاں عطا فرما دے دے۔ جتنے اللہ دے ولی کوئی داتا صاحب دا نام لوے تے میں بھی کھاواں گا، پیر سیال سلطان پو بابا فرید، بس اسی صرف اتھے تک رہ گئے۔ 9 محرم نو جنتی دروازے چو لگ کے میں جنتی بن گیا، ایڈی سوکھی جنت نہیں لبنی۔ حسین تیرہ دیاں بارشاں تھلے بھی نماز پڑھے تے تو جنتی دروازے چو لگ گیا کہ میں جنتی نانا، ان جنت نہیں لبنی۔ جے نو اللہ دے نبی دا پتر 12واں تے 13واں سپارہ پڑھ، جے نبی دا پتر نبی دا خون ہونے دی باوجود، نبی دے نال روٹیاں کھان دے باوجود، نبی دے نال آرام کرن دے باوجود، پتر نبی دا ہونے دے باوجود جے جہنم دا ایندھن بن سکتا ہے، پھر اے ذہن نہ رکھی میں کلمہ پڑھ لیا تے بچ جاواں گا، پیر سیال دا مرید ہو گیا تے بچ جاواں گا۔ بچیں گا یودو جدو اپنی مرضی نہیں کرے گا، اپنے اتے یا خدا دا قانون لاگو کرے گا یا مدینے والے مصطفیٰ دا قانون لاگو فرمائے گا۔ بس اس پیغام نو سمجھ کے جانا۔ داتا علی اجویری دا عرص پاک کل دا شروع ہے، ہفتے والے دن تک جائے گا۔ اپنی اکھاں نال میں اس اللہ دے ولی دی قبر دا دیدار دن نو بھی کر کے آیا، رات نو بھی کر کے آیا، پر آخری جملہ بول رہے ہیں، ذرا دل دیاں کرنا سننا۔ ایک حافظ قرآن نوجوان لڑکا داتا دیاں قدماں وچ آ رہا ہے، روزانہ آ کے قرآن پڑھدا ہے، آندا داتا صاحب اے میری مشکل دعا کرو اللہ دی بارگاہ دے اندر میری مشکل حل ہو جائے، پر وہ دی مشکل حل نہیں ہوئی۔ ایک خسرا آیا داتا دے دربار تے دمال پانی شروع کر دیتی، ان نے بھی کوئی انجے گل کیتی، داتا صاحب میں اتنے پیسیاں دی لوڑ، دعا کرو کوئی پیسے
پیسے دے دے وے. اچانک ایک بندہ آیا خسرے نو پیسے دیتے, وہ پیسے لے کے واپس تر پیا. مسلمان بھائی وہ جڑا حافظ قرآن میرے نبی دی شریعت نو جانن والا سی, انہوں دل ہی بڑا غصہ آیا, ارے بڑا جلال آیا. سوچ کے کہن لگا آج تو بعد میں داتا دیا قدمہ ہی نہیں جانا, آج تو بعد میں اتھے جا کے قرآن نہیں پڑھنا. انہیں غیر شرعی کام کیتا. داتا صاحب نے کرم فرمایا میں قرآن پڑھنا پر میں دنیا دا مال نہیں ملدا. اے گل ذہن سوچ کے واپس آیا, اپنے بستر تے سنتا ہے. ادو داتا بھی تشریف لے کے آ گئے. ذرا پیار نال کہہ دو سبحان اللہ. داتا علی اجمیری آپ تشریف لے کے آئے. خواب کے اندر فرمایا اوے حافظ قرآن او بدبخت خسرا جدو میری قبر تے آیا ہے انہیں آ کے ڈانس شروع کیتا. اللہ دیاں رحمتاں دیاں بارشاں رک گئیاں. او دی خواہش تے اس واسطے فوراً پوری ہو گئی, پر جدو تو آ کے قرآن دیاں تلاوتاں کردا ہے ادو تیری زبان وچوں قرآن پڑھیا جاندا ہے, ادو اللہ دی طرفوں داتا دی قبر تے نور دیاں بارشاں اللہ شروع فرما دیندا ہے. اسی کس پاسے ٹر پے بس قبرانوں چمن دی حد تک رہ گئے, سجدے کرن دی حد تک رہ گئے. نا میرے مسلمان بھائی دعوت فکر لے کے جا, صرف قبرانوں چمن نال گناہ معاف نہیں ہونے, صرف قبرانوں سجدیاں دے نال گناہ معاف نہیں ہونے. گناہ معاف ہونے نے جدو انہاں ولیاں دے طریقے تے چلے گا, پھر دیکھی عرشاں والا خدا بھی راضی, فرشاں والا مصطفیٰ بھی راضی ہو جائے. میرے مسلمان بھائی بس دعوت فکر لے کے جانا. ہاں میں نال یہ بھی کہنا چاہنا جڑا کسی قبر نو سجدہ کرے مسلماناں نال اودا کوئی تعلق نہیں. سجدہ صرف سارے بولو ذرا, سجدہ صرف اللہ وحدہ لا شریک واسطے, محمد مصطفیٰ خدا تو بعد سب تو بڑی شان رب نے میرے مصطفیٰ نو عطا فرمائی ہے. پر اے بھی گل ذہن رکھنا میرے نبی دی قبر نو ہی سجدہ جائز نہیں ہے. رب کعبہ دی قسم اگر محمد مصطفیٰ دی قبر نو سجدہ جائز نہیں ہے, پھر کسی بھی پیر دی قبر نو سجدہ جائز, کسی ولی دی قبر نو سجدہ جائز, داتا صاحب دی قبر نو سجدہ جائز نہیں, سلطان العارفین دی قبر نو سجدہ جائز نہیں, اے نوٹ والی سرکار نو سجدہ جائز نہیں. ہاں حاضری دے سورت فاتحہ پڑھ تے کل شریف پڑھ, انہاں دی روح نو ایصال ثواب کر, اللہ تینوں فیض ضرور عطا کرے گا. لیکن جے قبر نو سجدہ کرے گا دائرہ اسلام تو خارج ہو جائے گا. اگر قبر عبادت دے لائق سمجھے گا مسلمانہ دی جماعت جو نکل جائیں گا. اوہ میرے کریم نبی دا کلمہ پڑھن والے اج امت گمراہی دی طرف چلی گئی. اج امت نے رب نو چھڑ کے پیراں دیاں پیراں تے سجدے شروع کر دیتے ہیں. کوئی پیراں دے ہتھاں تے سجدے پیا کردا ہے, اور کوئی پیر کیویں سمجھاوے جدوں انہیں محمد دا دین نہیں پڑھیا. جدو پیر نو نبی دے دین دا پتہ ہی کوئی نہیں, انہیں اپنے مرید نو کی سمجھانا ہے. اپنے نیت دا قبلہ درست کر لے. جیڑا پیر اپنے ہتھاں تے سجدہ کرواوے یا اپنے پیراں تے سجدہ کراوے اور کوئی بھول کے بے شک کرے انہوں منع بھی نہ کرے, وہ کامل پیر محمد دی شریعت دا ولی نہیں ہو سکدا. میں جملہ بولن لگا ذرا دل دا برتن سیدھا کر کے جملہ سننا. کامل ولی ہوندا ہے جدی ولایت جسم دے وچ ہوندی ہے, اتے شریعت دا پردہ تشریف فرما ہو جانا. جیڑا شریعت تو باہر چلا جائے کدی ولایت نہیں ملے گی. جیڑا شریعت تو باہر جائے کدی پیر نہیں بن سکتا. اس واسطے اج جس دے ہاتھ میں تساں دیتے نے اپنے مرشد دا دیدار کر لینا, اپنی اکھاں نال پاس بیٹھ کے ویکھ لینا.
اگر تے دنیا دے قبر پیراں تے سجدے کر دیے توڑ دیو ایسے پیر دی بیعت کوئی فائدہ نہیں وہ پیر خود بھی جہنم جائے گا اپنے مریداں بھی جہنم لے کے جائے گا جے سجدہ کرنی سید نصیر الدین نصیر گولڈے دا تاجدار آپ دیاں پیراں تے ایک بندے نے متھا لایا رکھ کے چپیٹ سید نے ماری 3 صفحہ دور جا کے ڈگیا تے سید فرماندا ہے جے سجدہ کرنی تے خدا نو کر جے پیار کرنی اللہ دے ولیاں نال پیار کرنا شروع فرما جیڑیاں گڈیاں آپے اڈیاں کدی نہ لگن کنارے جیڑیاں گڈیاں آپے اڈیاں کدی نہ لگن کنارے اوئی گڈیاں چنگیاں اڈیاں جڑیاں آپ سائیاں اڈوائیاں ایک محبت نہ کہہ دو سبحان اللہ اے ولی اللہ دے مرد نہیں کردن پردہ پوشی اے ولی اللہ دے مرد نہیں کردن پردہ پوشی کہ ہویا جے دنیا او ٹر گے نال خاموشی میرے مسلمان بھائیو اے آج دی گفتگو دا فائز داتا علی اجویری جتنی میں گفتگو کی تھی تقریباً ساری اے جڑی اینڈ تے گل سنائی حافظ قرآن اس تو علاوہ ساری گفتگو داتا صاحب دی کتاب کشف المحجوب دے اندر موجود ہے آپ نے فرمایا ولی بنن دا پہلا طریقہ علم حاصل کرنا ذرا مل کے کو سبحان اللہ دوسرا طریقہ نبی دی شریعت دے مطابق زندگی دا رہن سہن ہوتا ہونا تیسرا طریقہ او دا چہرہ ویکھو تے پتہ چلے کسی سرکار دے غلام دا چہرہ ہے ولی کامل پیر کامل جڑا ہوئے گا کدی بھی نبی دی شریعت دا قاتل نہیں اے جملہ بس دل دی تختی تے لکھ لینا انشاءاللہ حاضری مکمل ہے جیڑا شریعت محمدی دا قاتل ہوئے پیر ہو سکدا سارے مل کے بولو ذرا گواہی پہ جائے سارے مجمع دی جیڑا نبی دی شریعت دا قاتل ہوئے ولی ہو سکدا تسی پڑھو نا بندے تے او جی فلانے دی دعا نال میں ٹھیک ہو گیا میں کہتا مطلب سرگودے دے سارے ڈاکٹر اللہ دے ولی پھر انہاں دی دوائی نال اسی بھی تے ٹھیک ہوندے ہیں جی فلانے بندے میری ہڈی پیر نے دعا کی تھی ہڈی ٹھیک ہو اللہ دا ولی نہیں ولایت دی نشانی نہیں جملہ بولن لگا دل نو لگے تے دل علی سبحان اللہ کہنا رائے راجو تقریر ٹائم تھوڑا اتنے ہو گیا لیکن آخری جملہ سن لو رائے راجو دنیا جمعرات نو تے کوئی دودھ پیش کر دی سی داتا صاحب رستے میں ڈیرا لایا تے آپ نے فرمایا اماں کدے چل رہی ہیں کہنے لگی رائے راجو کو دودھ لے چل رہی ہیں فرمایا آج دودھ سان دے جا اس آخیا جی جدو انہوں دودھ نہ دیئے کالے علم دے ذریعے چونکہ کالا علم جڑا کردا ہے کافر ہو جاندہ بے ایمان مرتد دائرہ اسلام تو خارج کہنے لگا او دے ذریعے بی بی نے کیا کہ مجھاں دی کھیریاں خشک ہو جانی جانور مر لگ پہندن فرمایا وعدہ میں کرنا آج دودھ سان دے کے جا انشاءاللہ مرن گیا نہیں اللہ مزید اس طرح برکت عطا فرمائے بی بی نے دودھ پیش کیتا گھر گئی اپنے خامن دسے دا خامن پریشان ہو گیا بی بی آندھ گیا پریشان نہ ہو جس اللہ والے دا میں چہرہ ویک کے آئی نا چہرہ دستا سی گل سچی پہ کرتا چہرہ دستا سی گل ہے سچی داتا علی اجویری دنیا ہوں یہ گل تو پتہ ایک زنانی گل کر دیو تندور دی اتے تے جیو نیوز تے نامی گلو تے پورے سرگودے پتہ لگ جائے گا او زنانی نے نالل دسیا او بھی سارے ہوتے سارے دودھ لے کے داتا صاحب نے قدمہ وچ اے رائے راجو نے کہا کی گل ہے دنیا نہیں آ رہی ایک بندے آ کے میں پتہ کر کے آیا انہیں ویکھیا داتا علی اجویری مجلس لگی ہے تے اللہ کی ہو رہے ہے دمالہ نہیں پہ رہی ہیں کی ہو رہے ہے ڈول نہیں بج رہا کی ہو رہے ہے انگاراں تے نچ نہیں رہے کی ہو رہے ہے نماز دے ٹائم محفلہ نہیں کر رہے کی کر رہے ہیں اللہ دیاں ضرباں او بندہ آیا تے داتا صاحب دی مجلس جی انٹر ہویا اوتھے بہ گیا انہیں دوجا گلیا وہ بھی ہوتے تھی 11 بندے لگاتار گلے کتنے بندے ذرا جملہ دل والا تے دل دی تختی تے لکھنا 11 بندے گلے سارے ہوتے رائے راجو نے ایک بندہ کہنے لگا کہ ایک بابا آیا ہے انہیں ڈیرا لائے علی اجویری دا نام ہے تے میں نہیں لگتا ہے دنیا ہوتے کول جا رہی اس آکھا میں آپ جاننا اس پیر دی میں طبیعت سیٹ کرنا چونکہ کالا علم سی ہوتے کول میں تو ان گلے کہہ رہے ہیں کسی دی زہر دعا ویک کے وڈی گڈی ویک کے
چنگا کپڑا ویکھ کے، وڈی گدی ویکھ کے، یا وہ بظاہر شکل و صورت ویکھ کے ولی نہ سمجھنا۔ ولی جو ہوندا جڑا نبی دی شریعت دا حافظ ہوندا ہے، نبی دی شریعت نو جانن والا۔ اے رائے راجو نے کہا میں لے چلو، میں اس بابے بند اس دے نال گل کرنا۔ چلدا چلدا آیا داتا صاحب، انہیں دیکھیا کہ جڑے 11 گلے سن وہ بھی سر سٹ کے اللہ پہ کر دے، وہ بھی سر سٹ کے اللہ۔ کچا رنگ لیلاری والا چڑھدا لیندا رہندا، پر عشق تیرے دا رنگ محمد اے چڑھ جائے پھر نہیں۔ سارے آکھو نا عشق تیرے دا رنگ محمد اے چڑھ جائے پھر نہیں۔ بات قابل غور ہے۔ انہیں دیکھا سارے ذکر کر رہے ہیں، انہیں داتا صاحب نے کیا بابا کی کر رہے تھے؟ آپ نے فرمایا طیبہ سے منگائی جاتی ہے، سینوں میں چھپائی جاتی ہے، توحید کی میں پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے۔ آپ نے فرمایا میں اللہ دا فیض، نبی دا فیض پہنچا رہے ہیں۔ انہوں نے کیا تو میرے نام مقابلہ کر، بات بڑی لمبی میں کلوز کر رہے ہیں۔ داتا صاحب نے کیا کی مقابلہ کرنی؟ انہیں کہا کہ میں ہوا وچ اڑنا، تو بھی میرے نال اڑ کے دکھا۔ یہ گل کی تھی ہوا وچ اڑنا لگ پیا۔ ہوں جی اج کل تو کوئی مسلمان ہوں نہ سانا سی ہندو بڑا وڈا ولی ہے، ہندو جی گرو نانک تے ساڈے مسلمان جا کے چٹتے ہیں وہ قبر نو پہ ہے ہندو اللہ دے بندیا تو اتنے کی لین چلنا جی؟ میں قبر نو او فلانی جگہ تے میں چلنا جی، پنڈ دادر خان دے نال چلنا، آزاد کشمیر اتنے انہاں دیاں دیو جڑیاں ہیں زنانیاں دی اتنے میتاں قبراں اتنے چمن چلنا۔ او خدا دا خوف کر، اے نبی دی شریعت نہیں۔ ہن وہ ہوا وچ اڈن لگ پیا۔ اڈیا کیوں؟ انہیں داتا صاحب نو پریشرائز کرن دی کوشش کی تھی، جدو میں اڈاں گا یہ ڈر جان گے۔ تے داتا صاحب نے فرمایا بس یہی تیرے کو کرامت سی۔ کہنے لگا ذرا پیڑے چانا پتہ لگے۔ داتا صاحب نے فرمایا میں تے اللہ نے بڑی شان دیتی، میں نبی دا خون ہاں۔ اپنی جتی اشارہ کر کے فرماندے نے ذرا انہوں تھلے لے کے آ۔ جتی اشارہ کر کے کہ انہوں جتی اڈی او دی گردن پئی تے ڈگیا داتا دیا قدمہ میں تے زبان تے محمد دا کلمہ جاری ہو گیا۔ اس واسطے اے پیغام لے کے جانا، کسی دی وڈی گڈی ویکھ کے، وڈی گدی ویکھ کے، یا کسی دی دعا نال بندہ ٹھیک ہوندا ویکھ کے اے نہ سمجھنا اے جڑے مکے دے کافر نے نا نبی دی آمد تو پہلے 360 بت کعبے وچ رکھیا سی۔ کتنا؟ روزے داروں ذرا اچھی بولو سبحان اللہ۔ کتنے بت تھے؟ 360۔ اے کیڑا جی یہ بارش دیندا ہے، اے کیڑا جی یہ چودھریاں دا پیو ہے، چودھریاں دا خدا، اے کیڑا جی ملکاں دا، اے چیمیاں چٹیاں دا، اے وڈیاں دا، اے غریباں دا، غریباں دے خدا نکے تے امیراں دے خدا وڈے۔ تے جنوں وہ بارش منگدے سن واقعی اللہ بارش دے چھڑدا سی۔ بڑی پہنچی ہوئی سرکار نہیں بہت۔ اے ہاتھ جوڑن تھوڑی بارگاہ وچ اے پیغام لے کے جانا، میرے کو جو ہے جڑا سودا ہے میں آپ حضرات دی بارگاہ رکھ دیتا۔ ولی کامل ویکھ کے کسی نے اللہ دا پیر مننا۔ میرے بھائی نظیر سیفی صاحب بیٹھن میں گل کر دینا تاکہ یہ بھی یہ نہ آکھن بترابی صاحب حق ادا نہیں کیتا۔ سید افضال حسین شاہ اس ولی کامل دی ایک کرامت ہے کہ جڑا مرید ہوندا ہے داڑھی مون نہیں رہندا، محمد دی سنت تے چہرے تے آ جاندی ہے۔ کوئی تبدیلی تے نظر آوے نا، کوئی تبدیلی ساڈے کول تبدیلی کی جڑا پیر دا مرید ہو کے نماز ہی نہیں پڑھدا۔ اسی جی پہنچیے سرکار دے مرید، قطن اس طرح کامیابی نہیں، کامیابی انہوں ملے گی جڑا نبی دی شریعت نال پیار کرے گا۔ وما توفیقی الا باللہ وما علینا الا البلاغ۔ سنتا تھا